بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، میں اس وقت موجود ہاں جناب بندگی موٹر، جڑانوالہ روڈ، مکووالا، ڈسٹرکٹ فیصل آباد۔ ایہہ میرے بڑے مہمان، میرے دوست نیں جناب، تے بندگی موٹر دے مالک نیں جناب جہانگیر صاحب، جناب تلک شیر گڑھ، ڈسٹرکٹ اوکاڑے نال ہے۔ نال جناب ساڈے استاد محترم، ساڈے علاقے دی پہچان جناب استاد جمیل بیگ صاحب۔ ایہہ ساڈے پیر نیں بڑے پیارے، لڈے دے جناب، ظفراں تھپ آکھدے نیں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ہو گیا۔ تے میرے ویراں نوں حکم ہے کہ دو دوہڑے جناب نمانا صاحب تساں سنا کے دینا ہے۔ انجے سجاؤ تے جناب فیر میں کہ میرے ویراں نوں حکم ہے، حکم تعمیل کردا ہے جناب جہانگیر صاحب کہ بیلی نسلی ہوون تاں کوئی شک نہیں، اللہ پاک دی خاص عطا ہوندے۔ بیلی رس وی ونجن تے بیلیاں دے اللہ جاندا ہے ڈھیر حیا۔ تے جیہڑے سجن ابرار دی کنگ نہ ویکھن، بھلا او کوئی عقل دانا ہوندن۔ سجناں دے دکھ نوں اپنا دکھ سمجھیوے، او تاں سنگت دے فرض ادا ہوندے۔ تے باقی ظفراں تھپ صاحب۔ جی سر۔ ایہہ دل، ہر انسان دا دل ہوندا ہے۔ جہانگیر صاحب، ایہہ دل ہک نوں دتا زندگی وچ، وت کہیں نوں یار نہیں دتا۔ وی کسے منگیا ہے بھاویں لکھ واری، فیر دوجی وار نہیں دتا۔ کوئی ایرا غیرا آ جاوے، راہ انج سرکار نہیں دتا۔ او میرا چن اس دل نوں دل رکھیا ہے، کدی بنن بازار نہیں دتا۔ واہ جی واہ۔